حضرت ابراہیم نے ساری زندگی ابا جی کیا تھا 90 سال دی عمر ہوئی تو کی آندے نے رب حبلی بولو بھی ہوں حبلی من الصالحین اللہ بیویاں دو نے پتر کوئی نہیں بیویاں دو نے پتر تگون جواب آیا جے فَبَشَّرْنَاهُ بِغُلَامٍ حَلِيمٍ میرے خلیل مشرک پیو دی خدمت کرن والیا ابا جی کرن والیا ہن تینوں میں پتر دیاں گا جدا نا اسماعیل ہوئے گا ٹرک ننگ جائے تے تھلیو سی نہیں کرے گا ان ابراہیم لَأَوَّاهٌ حلیم تو چھری پھیرن چلی میں تو چھری پھران چلی ہوئے میری گل سن لو نوجوانو جڑا بندہ اپنے بڑھے ماں باپ دی خدمت کرتا ہے اللہ انہوں اولاد اسماعیل ورگی دیتا ہے اچھا فلما بلغا معه السعي قال يا بني انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین ابا جی منو آج 3 دن ہوئے نے پتر منو خواب آئی ہے تینو اللہ دے راہ ذبح پیا کرنا تے نہیں کہ ابا جی میں سوچ کے دساں گا یا ابا تفعل ابا جی جی میں مشرک پہ انہوں کیا نا ابا جی ایویں پتر بھی اگو آندا ہے ابا جی جی میں رب نے کیا اویں کر گزرو ایتھے کو نہ جے اللہ یہ دا مطلب ہے مشرک پیو نو ابا جی آکھیا کو پتر نے بھی ابا جی آکھیا جے تو کہے گا نا اوے ابا تے تینوں اوے کہنا لگے بھی ہے یہ ویندے نے پہ تو ابے نہ کیویں بولنا ہے یہ ویندے نے پہ تو ابے دی خدمت کیویں کرنا ہے یہ ویندے نے تو ماں باپ نہ کیویں پیش ہونا ہے یہ ساری تیری عکاسی کر رہے تے کل نو ایویں تیرنا ہونا ہی ابا جی جی میں اللہ نے کیا کر گئے بیوی نو کیا حاجرہ نو انو کنگی وادے سرما پا دے ذرا نوا دیتا ہے رسا لیا چھری لئی تے مکیوں نگل پہ منا دو کدھر نگل پہ ایک کر دیاں داواں دا نا حج حاضری صاحب ایک کر دیاں داواں دا نا قربانی کی دیئے ابراہیم دی صفا مروہ کی دیئے حضرت ابراہیم دے کر دی بول دے نہیں جڑیاں 21 کینکریاں شیطاناں نو مار دیو کدیاں نے حضرت ابراہیم دیاں قربانی کی دیئے ابراہیم دی مقام ابراہیم مصلی کدھا ہے ابراہیم اور پتھر جڑا پیا دے پیر کدے نے باقی رہ گی گیا جی پتر نو لیا ٹر پہ ادھر شیطان ہے حاجرہ تینوں پتہ ہے ابراہیم کدھر گیا پتر نو انگلی لا کے لے گئی تینے چھری پھیر چھڑنی ہے تے بڈھے وارے تھانوں پتر ملیا اما جی فرماندے نے گل کو عقل دی کر کدی پیوواں نے بھی پتراں نو چھریاں پھیریاں اے او آندا اللہ نے کیا ہے تے اما حاجرہ پھر میں تیرے عقیدے تو بھی جگ وار دے اچھا اللہ نے کیا ہے سن پھر ایک بیٹے دی جگہ جے کر ہومن لاکھ ہزاراں میں او بھی حکم الہی کارن تے ایک ایک کر کے واراں ایتھے واہ پیش نہیں گئی اسماعیل کو ہوندہ ایتھے واہ پیش نہیں گئی جمرہ اولا تے ابراہیم دے سم ابراہیم کی لگا کرنا بڑھے وارے تینوں اللہ نے پتر دیتا ہے تے آپ ہی لگا لاٹھی توڑ چھڑنا اس بارے تینوں ہن خدمت دی لوڑ ہے تو پتر نو ذبح کرنے اللہ اکبر پڑھ کے 7 کینکریاں ماری جمرہ وسطی تے پھر 7 اخرا تے پھر 7 اتو آواز آئی تو شیطان پراں کرن واسطے ماریاں نے میں قیامت تک نہ 21 کینکریاں نو حج دا حصہ ہی بنائی میدان مناد ہے باپ بیٹا کھڑے نے ابو جی چھری ایتھے تیز کر لو پتھر تے چنگی جائے تو ان کی کیا جو قربانی کر لگو چھری پتھر تے تیز کرو ابا جی میری لتاں باواں بن لو نبی پاک نے فرمایا جانور جڑا نا قربانی دے باواں چنگیاں تریاں لتاں باواں بن لو
پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی تسی کمزور متا وڈے نہ کائی ہووے تکلیف میرے تائیں دجی وصیت بنو لتاں باہاں بھی میریاں زبا دے ویلے طرفاں چار چفیریاں خون نہ پہ جائے اتے چادراں تیریاں ہوواں بے ادباں وچوں نائی تیجی وصیت تھوڑی عمر وڈیری ہے تھوڑے ہتھی ہن موت آونی میری ہے صبر کمایو رکھیو وڈی دلیری ہے صبر بغیر چارہ نہیں چوتھی وصیت حضرت بھول نہ جاونا میرا سلام میری ماں نو پہنچاونا آن کے گھر چھیٹی تر چلے پراؤنا خدمت دا موقع ملیا نہیں پنجویں وصیت حضرت کرم کماویو لہو بنا کرتا میری ماں نو پہنچاویو صبر کماوے اے نصیحت فرماویو صبر بغیر چارہ نہیں چھویں وصیت میرے ہانی میرے نال سن کھیل دے پھر دے سا کٹھے جیویں پھول نے رویل دے آن گے گھر ساڈے پیل دے تکلیف ہوے گی اما تائیں ستویں وصیت جے پوچھن بچہ کتھے گوایا ای آکھیو میں او دے کول چھڈ آیا ای جو تیتھوں تے میتھوں چنگا رکھے گا سایا ای ضائع کرے گا ہرگز نہیں منہ دے منہ لٹا لیا اکھاں تے کپڑا بن لیا چھری پھیرنی شروع کر دیتی ہے تے چھری کٹ دی نہیں چھری کٹ دی کیوں نہیں چھری آندی ہے خلیل تیری منا کہ رب جلیل دی منا میرا کام کٹنا ہے لیکن منو جلیل نے منع کر دیتا ہے جدوں فطرت دے مقابلے چ قدرت آ جائے فطرت ناکام ہو جایا کر دیئے ہن مقابلے چھری دی فطرت کٹنا ہے لیکن فرمایا نہیں چھری ہے میرے اسماعیل دالو نہ کٹی اللہ کیوں فرمایا میں دی پشت وچوں آمینہ دا لال محمد پیدا کرنا ہے ادھروں چھری چل رہی ہے اتو آواز ہوندی ہے فلما اسلما وتلہ للجبین او کیا سی نا اذ قال لہ ربہ اسلم تو کی کیا قال اسلم تو اللہ فرما بردار ہو گیا فرمایا نہیں نمرود دی عدالت جا کے ذرا میری تنہائی دا ڈنکا بجا دیتا ہے اللہ ہن فرما بردار ہویا کہ نہیں فرمایا نہیں قوم دے سامنے میرا اعلان فرما بردار ہے فرمایا نہیں اچھا چیخا چھال مار دے مار دیتی فرما بردار ہے فرمایا نہیں اپنا ملک چھڑ کے تجھے ملک ٹر جا فرما بردار ہے فرمایا نہیں اچھا انہیں اس طرح کر جوان بیوی تے نکے جے بچے نو جنگل بھی آبان چ چھڈیا تے پیچھوں مڑ کے ویکھنا بھی نہیں جتھے زمزم دا کنواں سی نا جنگل ہی جنگل کوئی دکان کوئی مکان نہیں تے نبی ابراہیم نا ایک کھجوراں دا تھیلا تے پانی دا مشکیزہ دے کے نا ماں پتراں نو بڑا اوکھا کم جے تے جدو ٹرے نے نا تے رب نے کیا ہی نا پیچھوں مڑ کے نا ویکھی کی تے بچے دی محبت غالب ہی نہ آ جائے تے اما حاجرہ بے ساکتا مگر دوڑ گئی تے پتہ کی آندی ہے کی دے حوالے کر کے ٹریائے پیاریا ہاں کل کائنات چھا اپنی کل کائنات بیوی بچے ہی سی نا کی دے حوالے کر کے ٹریائے پیاریا درندیاں دے جنگل وچ سانو تو اتاریا نبی نے پیشا مڑ کے دھیان نہیں ماریا ٹوریا اونٹ واؤ وائی پجا جد اونٹ حضرت پیشا نہ ویخ دے کھلو گئی ہے مائی ویخ لکھنے نے لیکھ دے تسی رب دے حکموں سانو چھیک دے یا دیتی ہے سزا ساڑے تائیں
صفا دی پہاڑی چڑھ دے نے تھلے اتر دے نے ہاتھ چک لے بے وادن غیر ذی زرعین عند بیتک المحرم اللہ جنگل بھی آبان ہے جوان بیوی تے بچہ چھڑ کے ٹھر چلے ہاں کوئی دکان نہیں کوئی مکان نہیں کوئی ایتھے خاندان نہیں وسدا اللہ ایک میری جوان بیوی ہے تے نکاح جہا بچہ ہے بڑا اوکھا مرحلہ تے چھڑ کے آئے تے کہنے لگے اللہ ہن بھی فرما بردار ہویا کہ نہیں فرمایا نہیں ابھی امتحان اور بھی ہے تے جدوں پتر دے گلے تے چھری رکھی ہے تے پھر پوچھیا ہی نہیں اللہ فرما بردار ہویا کہ نہیں تو آواز آوندی ہے فلما اسلما ہن فرما بردار ہو فلما اسلما وتلہ للجبین ونادیناہ یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین ان ھذا لہو البلاء المبین وفدیناہ بذبح عظیم وترکنا علیہ فی الآخرین سلام علی ابراہیم میرے خلیل پیپر تے بڑا مشکل سی لیکن 100 نمبر لے کے پاس ہو گئے وہ بول دے نہیں میرے خلیل تو میری گل منن والی اخیر کیتی ہے تے میں تینوں انعام کی دیتا ہے ہن قیامت تک جنیاں قربانیاں ہون گیاں تینوں برابر دا ثواب ملے گا تے اسماعیل نے تیری گل منن والی اخیر کیتی ہے انہوں انعام کی دیتا ہے بنی اسرائیل چو نبوت چوک کے تیرے پتر دے خاندان چ لیا کے اگو دروازے ہی بند کر دیتا ہے ہن قیامت آ سکتی ہے اسماعیل دے خاندان چو نبوت نہیں جا سکتی